الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده ونشهد أن لا وحده بوحدة بأحدية الذات والصفات صفاته العليا ونشهد أن من لا نبي بعده ولا رسول بعده لا أمة بعد أمته ولا شريعة بعد شريعته ولا نبوة بعد ختم النبوة ونشهد أن محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا إنا أرسلناك شاهدا ومبشرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد. معزز علماء کرام، گرامی قدر سامعین، جمعیت اشاعت التوحید والسنہ دے گفتگو اردو چ کراں یا تسی اتھے ایٹھے ہو یا کدیں لگے گئے ہو؟ نہیں، میں یہ نہ پوچھنا چاہتا، میں یہ پوچھنا چاہتا با تسی اتھے ہی ہو یا کدیں لگے گئے ہو؟ اتھے ہی ایٹھے ہو؟ میں تو سمجھا کوئی لکڑیاں ایٹھے آن سامنے. یہ میں پوچھا اس واسطے وے بھائی سٹیج سیکٹری صاحب اردو چ گفتگو کر رہے ہیں تو میں سمجھا شاید تھمے والی یا اس علاقے یا تھانے چکڑالے دے لوگ کو لکھنؤ چو پاس کرائے اردو ادب، شاید کو میں مت کو اردو چ گفتگو کر گیا اپنی بولی چ ٹھیک ہے وہ ہاں نہ تا کرے سو. میں تساں آکھی با اگیرے تھی وہ تا تساں کو نہیں تھی اے پتہ نا ماں تسی کدے نبی تھی وہ تا میں تساں ایک گل سنا سکے نا. ایک بندہ ہے نا وہ چلی تے اج کے روٹی کھیندا ہے، تساں نہیں کدے کھاتی؟ جس وقت تک تسی باذوق نہ ہو سنا آمن اللہ کوئی تقریر نہیں کر سکتا. باہر درخت کھلوتے بندہ اتھے ہی کھلو رہا، اتنی بندہ تکلیف کر کے آوے اللہ تعالیٰ تساں بھائیاں دا آمنا بیٹھنا اے سننا اللہ اپنے دربار عالی وچ قبول و منظور فرمائے. بڑی مشقت تے تکلیف اٹھا کے تسی آئے ہو تے کدے تھوڑی جی تکلیف ہور بھی کرو تو انشاءاللہ کام تر پوسی. وہ چلی تے ٹکڑ کھیندا ہے نا اس دی والدہ اس نے آکھے اگر اس نے اگائیں کرنا ہو وہ ساتھ آدھی پچھائیں تھی. سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس مطہر عنوان نال معنون اج دا ایک خوبصورت پروگرام سیرت آقا نامدار صلی اللہ علیہ وسلم دی ایک بے کنار سمندر ہے. اس سمندر دا کوئی کنارہ کوئی نہیں.
لکھن والے لکھتے پے تے 15ویں صدی ویندی پئی لکھن والے اج تک لکھاری لکھیندا آندا لکھیندا آندا لکھیندا آندا لکھن والا اپنے قلم نال ادیب اپنے ادب نال خطیب اپنی خطابت نال ہر کوئی اپنے اپنے ذوق اور شوق نال آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم دی سیرت دا تذکرہ کریندہ آندا کریندہ آندا کریندہ آندا لیکن میں عرض کیتی اس دا کنارہ کوئی نہیں. لا يمکن الثناء کما کان بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. اور متا کوئی یہ سمجھے کہ بیان کرن والا لکھن والا کوئی سیرت نگار اپنی پوری زندگی صرف کر دے وے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر نال آپ دے تذکرہ مبارک نال آپ دی سیرت دے تذکرہ نال اللہ دی قسم کھا کے آدھا ساری دنیا لگی رہے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے وجود مقدس مطہر منبر دے نال ایک جڑا وال آپ دے جسم مبارک نال لگا ہویا ہائی او وال دا سرا جسم دے جس حصے نال ٹچے منسلک تے متصل دے ساری دنیا دے لوگ ساری کائنات دے لوگ انسان جنات ملائکہ اے سارے رل کے ہکتا اس سے دے بارے بیان کرن لگ پمن اے مقصد دن پر کما حق ہو اس دی توصیف دا حق کوئی نہیں ادا کر. اس بے کنار سمندر دے وچوں میں جڑی آیت کریمہ تواڈے سامنے پڑھی ہے نا اس دا تعلق بھی میرے نبی دی سیرت نال اور اس بے شمار عنواناں وچوں ایک میرے نبی دی سیرت دا عنوان ہے کہ خلاق عالم نے انسانیت اپنے نبی دے نال مخاطب ہومن دا طریقہ دسا. تسا میرے نبی نال گل کرنی تا کنجے کرنی ہے کس طریقے نال کرنی. کدی تا منع کیتا نہ لا تجعلوا دعاء الرسول بینکم کدعاء بعضکم بعضا. اوے لوگو انج نہ پہ کرائے جس طرح ایک دوسرے نو آپس وچ بلیندے ہو اے فلاں بن فلاں ارا اے فلاں میری گل سن. نا میرے نبی نو انج نہیں سدنا انج نہیں گل کرنی مخاطب نہیں کرنا. اے اللہ اپنے نبی نال گل کرن دا طریقہ دسے گا.
کیوں؟ اے مقام اتنا، اے منصب اتنا میں کہ اگر لاشعوری طور پہ نہ جاندے ہونا بھی اگر کسی بندے کو اس ہستی دے بارے ادنا تو ادنا کم تو کم تر درجے دی اگر کدیں گستاخی ہو گئی تو ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، ساری زندگی دی کیتی کرتی ہر شے برباد ہو گئی سی۔ اس واسطے اس بربادی تو بچاون واسطے پروردگار عالم نے اپنی لاریب کتاب نبی اکرم سارے پڑھ سو تک تسی یقین کرو میں بڑا شدید بیمار ہے، میں اج کو 10-15 دن تو بعد پہلی باری میں پچھلے جمعہ بھی اپنا کوئی نہیں پڑھا جا، لیکن تسی تھوڑا جہا اتنا تو کر سکو نا کہ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم کا نام نامی اسم گرامی آوے تو پڑھ دن سو صلی اللہ علیہ وسلم، انشاءاللہ یہ جتنا تسی پڑھ سو اتنی اللہ دی رحمت بسی۔ پروردگار عالم نے اس آیت مقدسہ میں میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیاں 5 صفتاں ذکر کی تھی۔ کتنیاں؟ 5 صفتاں ذکر کی تھی۔ شاہد، مبشر، نذیر، داعی اللہ اور سراج منیر، یہ صفتہ بیان کرن تو پہلے طرز تکلم بیان کیتا، تخاطب کا طریقہ بیان کیتا۔ اللہ پاک نے فرمایا میرے نبی نال گل ان کرنی جن میں اللہ کرے دا۔ اللہ پاک کس طرح مخاطب فرمائیں میں توجہ فرما دے، یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ یہ صفتاں بیان کرن تو پہلے او طریقہ دس دیتا، اوے لوگو دنیا دا بھی قانون ہے، دنیا وچ بھی اے اصول ہے، با ادب با نصیب ہوندا ہے، بے ادب بے نصیب ہوندا ہے۔ ادب نال نصیب وددے نے، بے ادبی نال نصیباں تے خزاں تاری تھی ویندی ہے۔ خیال پہ کرائے میں اللہ ہاں، میں خالق ہاں، آمنہ دا لال میری مخلوق ہے، میں معبود ہاں او میرا عابد ہے، میں مسجود ہاں او میں سجدے کرن والا ہے، او اپنی تخلیق وچ میرا محتاج ہے، اپنے معاملات وچ میرا محتاج ہے، کھاون پیون وچ میرا محتاج ہے، ضروریات زندگی وچ میرا محتاج ہے، مخلوق ہے، میں اس کا خالق ہاں۔ یا انجا سمجھو اللہ دسنا اے چاندر جویں دنیا دے لوگ چھوٹے واسطے ادب ہوندا ہے کہ چھوٹا بڑے نو کدے نہ لے کے نہ بلاوے،
اے بے ادبی دے زمرے وچ آندا ہے چھوٹا ہمیشہ وڈے نو بلاوے ادب دے نال بلاوے چھوٹا بھائی بڑے بھائی نو بلاوے ادب نال بیٹا اپنے والد نو اگر نہ لے کے بلاوے ادب والا ہو سی بے ادب شمار ہو سی شاگرد اپنے استاد نو نہ لے کے بلاوے وہ بھی بے ادب شمار ہوندا ہے میں آلے پاسے تک کو ایک بندہ گیڑ چوڑے تے تسی تک جتیاں تے نو چاون میں دے پے ناراض نہیں ڈردا بھی ہاتھ چکرا لے لے ٹائم بھی کوئی نہیں ہوندا اللہ اکبر اللہ اکبر چھوٹے نو چاہیے وڈے نو ادب نال بلاوے جے نہ لے کے بلاوے تے بے ادب شمار ہوندا ہے میرے بھائیو لیکن ایک سوچن دی گل ہے اللہ تا اللہ اکبر اللہ اکبر اگر او اپنے نبی نو نہ لے کے بلا بھی دے تب ادبی کوئی نہیں لیکن مسلمانوں مفسرین اکرام اللہ انہاں دیاں قبراں منور فرمائے او فرمائے دن اللہ چاہوے او نہ لے کے آکھ سجدہ ہی بڑا جو ہویا اللہ اکبر جو ہویا الکبیر المتعال جو ہویا اس نو تا حق بھی حاصل ہے لیکن اس بھی انج نہیں کیتا کیوں نہیں کیتا اس نے اپنی مخلوق نو ایک گل سمجھائیے میں اللہ اکبر ہو کے آمنہ دے لال نو انج نہ بلندا وقت ہور کیڑا ہے جس نو حق چا دیواں کہ او انہاں نو ان پیا بلاوے بے ادبیاں تے گستاخیاں دے نال نہ لے لے کے پیا سدا مارے لاؤڈ سپیکراں نو کھولے تے وقت نہ لے لے کے سد پیا مریندا ہوے نہ انج نہیں کرنا اللہ ایک گل سکھیندا پیا میں تے تہن اور ذرا قرآن مجید جا ونجو مسلمانوں ذرا میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا مقام پہچانو میرے نبی دا منصب ویکھو میرے نبی دا درجہ ویکھو میرے نبی دی درجت ویکھو میرے نبی دا اعلی مقام ویکھو قرآن مجید وچ اللہ نے تقریباً کم و بیش 25 پیغمبراں دا ذکر کیتا ہے لیکن انہاں 25 پیغمبراں نو رب ذوالجلال نے جدو مخاطب فرمایا ہے اللہ پاک نے نا لے کے بلایا ہے فلاں پیغمبر نو بلایا اس پیغمبر نو بلایا میں مثال دینا قرآن مجید کے اندر رب ذوالجلال نے اساں سارے دے ابا جان پہلا انسان ابو البشر انساناں دی جڑ تے مڈ تے بنیاد حضرت سیدنا آدم علی نبینا علیہ الصلوۃ والسلام او جنت وچ رہندے پیون اللہ کھیا بنجو اے جنت تہاں دے دتی ہے کھاؤ پیو تہاڈی مرضی جتھے ٹردے پھردے وتو اللہ پاک فرمایا یا آدم نا لیا کہ یا آدم اسکن انت وزوجک الجنہ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرہ فتکون من الظالمین آدم اے جنتی تو تیری گھر والی اتھے رہو عرض کرنا چاہتا اللہ نے نا لے کے بلایا یا آدم تھلا ٹراؤ ایک پیغمبر ہے جس نو آدم ثانی آکھیا ویندا ہے دوسرا آدم حضرت
پڑھے لکھے لوگ بیٹھے ہو. حضرت نوح علیہ نبینا علیہ الصلوۃ والسلام اے آدم ثانی پیغمبر ہے. انہاں دا تذکرہ اللہ نے فرمایا. سورۃ ہود وچ بڑی تفصیل آندی پئی ہے. پروردگار عالم دا اے او پیغمبر ہے جڑا پیغمبر 9.5 صدیاں 950 سال ایک دن نہیں 2 دن نہیں 3 دن نہیں ایک سال نہیں 2 سال نہیں ایک صدی نہیں 2 صدیاں نہیں 9.5 صدیاں بندہ جے گڑن لگ پوے تا اللہ دی قسم ہے بندے دے جتندن پر سو آویندا. ایڈا لمبا عرصہ ہے پت انج بھی نہیں ایک جمعے والے دھیاڑے باز پیا ہوندا ہے یا سالے تو بعد سیرت دا جلسہ پیا ہوندا ہے, سالے تو بعد توحید و سنت کانفرنس پئی ہوندی ہے. نہیں اے او اللہ دا پیغمبر ہے جس 9.5 صدیاں دے اندر او خود پیا دے رب انی دعوت قومی لیلا و نہارا. میرے پروردگارا اے جڑی میری زندگی دے 950 سال پہ گزر دینی انہاں وچ انج نہیں کہ میں جمعے والے دھاڑے باز کیتا ہے یا میں رات نو من کے کدی درس جا دیتا ہے. نہیں دعوت قومی لیلا و نہارا. دن آیا تا میں توحید دا پیغام سنایا, رات آیا تا میں سنایا. جڑا میں رائے تو مل گیا میں اس کو سنایا, جڑا کو سنت وچ لگا پیا میں اس کول بن کے سنایا, زمیندار دی زمین تے بن کے سنایا, دکاندار دی دکان تے بن کے سنایا. مولا لوگاں نے تا ٹائم ٹیبل ہے نہیں پر میں تیری دعوت دے من وچ کوئی ٹائم ٹیبل دا پابند بھی نہ رہو. دعوت قومی لیلا و نہارا. میں تے اس کم واسطے رات تے دن ہکو کر دیتا. نہ میں رات ویکھی نہ میں دن ویکھا نہ میں آرام دا ٹائم ویکھا نہ اجالا ویکھا نہ اندھیرا ویکھا نہ دیو چڑھیوں ویکھا نہ لاندا ویکھا. مولا جتھے کوئی جھل گیا اتھیں میں اس نو آکھیا اعبد اللہ ما لکم من الہ غیرہ. اعبد اللہ جلالین العلامہ سیوطی رحمت اللہ علیہ لکھدا اعبد اللہ اے وحدوہ عبادت کرو ایک اللہ دی, جھکو ایک اللہ دے سامنے, نکو کرو ایک اللہ دا, سجدہ کرو ایک اللہ دا, نظر تے نیاز دے اعبد اللہ. مالی ہوئے جسمانی ہوئے بدنی ہوئے قولی ہوئے لسانی ہوئے کوئی بھی عبادت کرنی ہے تو اعبد اللہ ہکو اللہ دی کرنی ہے. اے ہک گل چاہ کے وداما ہک کول پیا بینداما دن تے رات ہکو کیتی کھلوٹائی. دعوت قومی لیلا و نہارا. اے او اللہ دا پیغمبر کردیاں آخر اللہ نو پیادا مولا میں انہوں سناندا رہا میرے پالن ہارا. فلم یزدہم دعائی الا فرارا. میں جتنا انہوں نیڑے لاون دی کوشش کریں دا اے اتنا میرے کل دور بھجدے ویندے. میں آدھا نیڑے آؤ کوئی نہ وہابی ہے نیڑے نہ لگایا مولی عبدالقدوس اور دے نو توبہ انہاں دے تے نیڑے جیڑا گیا بس گیا. لیکن مسلمانوں اے گل کو نمی نہیں کہ تسی پریشان تھی ہو نا, اے کوئی انوکھی گل نہیں, کوئی تعجب خیز گل کوئی نہیں. اے اتھو بھی انجان ہوں گے اتنا خالی ہاتھ لے دینا. اللہ دا قرآن آدھا جعلوا اصابعہم فی آذانہم, وہ تا اپنی انگلیاں پا دی
وَاسْتَغْشَوْا ثِيَابَهُمْ چادر اتے کر گھندے ہوندے الا یاذ باللہ الا یاذ باللہ الا یاذ باللہ تو اگو کپڑا منہ تے کر گھندے آدے اساں کدی نوح علیہ السلام دی شکل نہ ویکھتے تسی بڑے پریشان تھیندے ہو ہائے کہ بن گیا کہ ہو گیا لوگ کے پیا دن سن لوگ کے آدن نہ میرا بھائی اے چوڑا جس بھی پایا اے چوڑا جس بھی پایا نا اے اس دے چولے تے انگلیاں اٹھ دیاں راس لیکن اے دنیا واسطے تا پایا نہیں پایا اس سے واسطے تے اس دے پیچھے اگر کوئی کسے نو تکلیفاں دیندا اللہ اپنی رضا واسطے سمن دی توفیق عطا فرمائے اچھی آمین آپ ساسو پچھلے پیدل کوئی نہیں تبدیلی کا زمانہ آیا بدا تم کے بدنا گلہ کرے او اللہ دا پیغمبر جڑا ایڈی محنت کیتی کھلوتا ہے اللہ دی شان ویلا گیا اس چاکھیا میری اکھاں دے سامنے میرے حکم دے مطابق ایک کشتی بنا چاہتے جڑے نال ودے نہیں موحدین دی جماعت انہاں کشتی چ سوار کر اور اگلی گل میں کر گھندا اللہ دا پیغمبر کشتی وچ کشتی پیا بنندا تیاری پئی ہوندی ہے اتوں اللہ دے عذاب دی تیاری پئی ہوندی ہے اللہ عذاب الہی تو بچائے اچھی آمین آپ اللہ اپنی پکڑ کو لو بچائے ایک تیاری پئی ہوندی اتنے کشتی تیار ہوئی ہے اتنے وہ تیاری پئی ہوندی ہے اللہ دس دیتے فارت تنور ہے جڑے معاملے ہو گئے وقت کشتی چڑھ بننے پیغمبر اللہ دا پیغمبر کشتی چڑھ گیا نال موحدہ نو چڑھا گتا ہے ان کشتی چڑھے کشتی چڑھ کے اللہ دا نبی کے پیا پڑھتا ہے بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم اللہ دا نبی ہے اللہ دا نبی پیادا بسم اللہ مجریہا ومرساہا دس دتاون علی انسانیت نو آدم ثانی پیغمبر نے ایک گل سمجھا دیتی ہے اے لوگوں کشتیاں دا چلاون والا بھی بلے نو کنو اللہ دا نہیں ہو خدا دے بندو می بس پوسنے سیاسی جلسی تا ویندے ہو جاندے ہو سو یہ ہن انج صوفی بنے بیٹھے نہ کینا زندگی کڈنی تے میں تے کہندا رہا نا کدی نہ ہو گیا تو جت کے ہندی ٹر گئے لتھو اللہ اکبر اللہ اکبر کشتیاں دا چلاون والا نہیں مزہ نہیں آیا مزہ نہیں آیا کشتیاں دا چلاون والا بیڑیاں نو تارن والا کھلارن والا لنگر انداز پیا کریندا ہے کشتی دا ملا اپنی کشتی تے جہاز نو او ہیو جیا رسا ہے نال ہیو جیا چپو بنیا ہویا او اٹھے وگیندا ہے حقیقتاً اس کا آسرا کس تے ہوندا ہے ان رسیاں سے کوئی نہیں ہوتا بسم اللہ مجریہا ومرساہا اے پیغمبری سبق پیغمبر دا دسا ہویا سبق اے لوگوں بیڑیاں نو تارن والا بھی اللہ پار لاون والا بھی پت کیڈا پھپھڑے انہاں لوگاں دا تیرے پیغمبری تعلیم دے خلاف پیا کریندا ہے آدا ہے یا بہاول حق تے بیڑا تک یا معین الدین چشتی لگا دے پار کشتی اللہ دا نبی آدھے کشتیاں نو پار لاون والا کون ہے اللہ اس نادان نو ہدایت دے دے وے آمین آنکھو تو خدا دا نام ہے او دل چکن سٹو ہر شے آنکھو اللہ اس نو ہدایت دے دے وے
آمین آکھو چا آکھو چا آکھو چا ڈٹو آکھو چا اساں دشمن کوئی نہ میرے بھائی اساں تا خیر خواہ اللہ دا نبی فرمائندا ہے صلی اللہ علیہ وسلم الدین النصیحہ دین دا خیر خواہی دا نام ہے اللہ دی قسم ہے میں اپنے بھائی دے اس گھر وچ جلسے واسطے کسے کو زج کرن واسطے نہ آیا خیر خواہی واسطے آیا انسانیت دی خیر لے کے آیا اور میرے بھائیو اس کائنات وچ سب تو بڑی خیر اللہ دی توحید ہے جو آنکھو بے شک اللہ دا پیغمبر کے فرمائندہ بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم ایک کشتی تردی پئیے کینڈے سہارے دے کینڈے سہارے دے اللہ دا نبی اپنی کشتی اللہ دے حوالے پیا کریں دائے تر پئیے کردیاں اللہ دے پیغمبر نے دیکھیا سامنے جتھے لوگ غرق پہ تھی دن اس کنارے دے اتے اللہ دے پیغمبر دا صدقہ پتر کھلوتا ہویا صدقہ پتر سن بھی پتر حضرت نوح علیہ السلام دا او سامنے میں حضرت نوح علیہ السلام تکیں دے پین موجہ اٹھ دیا پئیاں نے لوگ غرق تھی دے پہنے ہائے ہائے موج اٹھی آن دیئے میرا لخت جگر بھی غرق کر دے سی میرا لخت جگر بھی بچے تباہ و برباد ہو بے سی اللہ دے پیغمبر تکا اتو موج اٹھیے اتو کنان کھلوتا ہے اللہ دا پیغمبر فرمائندہ یا بنی ارکم معنا یا بنی ارکم معنا لا تکن مال کافرین او میرے پترا آج ہوا بچیا جڑا میرے کشتی جاوے سی ورنہ بچن دا ہور راہ کوئی نہیں اور رستہ کوئی نہیں انہاں نال نہ مان انہاں نال تو میندا پیا انہاں ایتھے نہیں غرق تھی نہیں تے اگے تا انجی غرقا پائی نہ واسطے تیار پیا ہوئی لا یا بنی ارکم معنا میرے نال آ میرے پترا میرے نال آ کے سوار ہو لیکن پتر ہائی غیر اللہ دے تقیہ کرن والا غیر اللہ دے سہارے تے جیون والا غیر اللہ دے نام تے مندا کھا کے او بندہ جڑا غیر اللہ دے تقیہ کیتی کھلوتا ہے ہن پچھے کر ویلے سامنے پانی دیاں موجاں اٹھدیاں پیاں نے طوفان اٹھا کھلوتا ہے وقت بھی کیا ہے صحابی لا جبل یعصمنی من الماء ابا غم نہ کر ہے تکیندا پیا ہیڈا بڑا جوتی پہاڑ کٹھے پہاڑ دی چوٹی کھلوتی ہے ایک ہی پانی رڑدا کیوں نہ لگاوے آخر پہاڑ ہوندا پا میں سالی لا جبل میں اس پہاڑ تے چڑھ ویسا اے پہاڑ یاسمنی من الماء اے من پانی کو لو بچا گنسی آخر ہائی نہ مشرک کہ آئی مشرک آئی سہارے غیر اللہ دے ٹھٹے دا بتا آئی ان بھی غیر اللہ دے سہارے تے اس آسرے تے کیا دا یاسمنی من الماء اللہ دا پیغمبر فرمائندہ کوئی نہ میرے پترا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم آج کوئی نہیں بچتا آج ہوا بچ سی جس نو کون بچے سی او پچھلے دھرات اللہ دا نام ہے اللہ دا نام تا گھنو چاہ کون بچے سی لا عاصم اليوم میں اتھے کدے کوئی ہے جوار باجرہ کھلوتا کوئی بٹیرہ ہے تو آگیا تو سی نا گھنو رہا تو نس بن جا بندے ہی نہیں تسو لا عاصم اليوم من امر الله الا من رحم وحال بينهما الموج فكان من المغرقين
قرآن نے مسلمانوں، اللہ دا قرآن نے، اور یقیناً تساں میرے بھائیاں بزرگاں دا عزیزاں نوجواناں دوستاں دا اس گل تے تا پکا ایمان ہے نا، اس کائنات وچ پکی سچی سچی کھری کتاب اچا کھو کیڑی کتاب ہے، کیڑی کتاب ہے؟ مسلمانوں لوگ آدن فلانی کتاباں چ لکھا پیا، فلانی کتاباں چ لکھا پیا، فلانی کتاب چ لکھا پیا۔ او میرے بھائیو، او میرے بھائیو، ان کتاباں پیچھے جا رکھو، اساں انج نہ آکھ دے فلانی چ لکھا پیا، فلانی چ لکھا پیا مولانا حسین علی دے قافلے دا ہر فردا دا، اے لوگو کتھے لکھا پیا؟ اچا کھو کتھے لکھا پیا ہے؟ قرآن وچ لکھا پیا ہے۔ ہن مرضی تواڈی ہے، اس پاسے ویندے ہو یا کتاباں والے پاسے ویندے ہو، کیڑے پاسے؟ پکی گل ہے۔ ہاں ہاں تیری جدا پسند، میری جدا پسند، تجھے خودی پسند، مجھے خدا پسند۔ تیری اپنی اپنی قسمت ہے میرا بھائی، نہ میں تیرے نال لڑدا ہوں، نہ طنز کریندا، طنز نہیں، میں تا دعوت عام دیندا، آ میرا بھائی لوگاں دیاں کتاباں نوں چھوڑ، اللہ دی کتاب دے پیچھے اتبع ما اوحی الیک۔ اس آکھیا میں نہ دا او پیادا تے آکھدا بھی امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پیادا، اتبع ما اوحی الیک، اتلو ما اوحی الیک، دان اتلو القرآن۔ یہ کون پیادا؟ اللہ پہ فرمایا۔ گل تک دیں بہت لمبی تھی گئی تھی، میں اللہ دا پاک پیغمبر کے فرمائندہ ہے لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین وقیل یا ارض ابلعی ماءک ویا سماء اقلعی، سمجھا، وغیض الماء وقضی الامر واستوت علی الجودی وقیل بعدا للقوم الظالمین۔ قال یا حضرت نوح علیہ السلام اتھے جتا پتر پیا ویندا اس پاسے، او کرکم اللہ دا پیغمبر آدھا او میرے پالن ہارا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ میرے پالن ہارا اے میرا پتر ہے، میرے گھر چ جمے ہے، میرے گھر دی آنگن چ کھیڈا ہے، میرے گھر دے بیڑے وچ بڑا ہویا، میرے گھر دی چھت دے تھلے بڑا تھیا ہے، میرے پالن ہارا ان ابنی من اہلی وان وعدک الحق وانت احکم الحاکمین۔ سارے حاکماں چ بڑا حاکم بھی تو ہے، میرا پتر ہے میرے مولا، پتر ہے میرے مولا، تو آکھائی تیری اہل نوں بچا انسان، اے میرا پتر ہے میری سلب جو اس جنم لے آئے، میری بیوی دی کھوک جو جنم لے آئے اس بچے نے۔ اللہ پاک فرمایا ہن جواب سنو مسلمانوں، اللہ اپنے پیغمبر نو نا گھن کے پیا بلندا ہے، نا گھن کے مخاطب پیا کرندا ہے۔ آدم اول نو بھی نا لے کے بلایا، آدم ثانی دا نمبر آیا، اللہ پاک نے فرمایا یا لیس من اہلک انہ عمل غیر صالح۔ اے میرے نو پیغمبر ہن پہلے تو اللہ نا گھن کے بلایا، پد نال آکھیا لیس من اہلک، میرے پیغمبر اے تیری اہل وچوں
اے تیری اہل وچوں نہیں ہے، اے دنیا دا قانون ہے، دنیا دا قانون ہے مسلمانوں، چودھری دا پتر چودھری ہوندا، ملک دا پتر ملک ہوندا، سرداراں دا پتر سردار دا پتر سردار ہوندا ہے، مولوی دا پتر نہیں ہوندا، کوئی ضروری نہیں۔ ہاں اگلی گل ہے پیران دا پتر، آکھو آکھو پیران دا پتر پاویں داڑھی نہیں تاں بھی صاف زادہ ہے، نماز ایک نہ پڑھے تاں بھی حضرت کی عورت ہے، لخت جگر صاف زادہ صاف حضرت پیر سائیں، ہاں جی پیران دا پتر پیر ہوندا ہے۔ لیکن اللہ پاک فرمائیں اے دنیا دے لوگوں، اے دنیا دے ہاں تا ابت دے رشتے چل دن، پاپ دادے آلے رشتے چل دے ہوں دن، اے دنیا وچ ابت دا رشتہ ہوندا ہے۔ اللہ پاک فرمائیں دن میرے نال ابت دے رشتے نہیں چل دے، نبوت دے رشتے چل دے ہوں دے۔ کیڑے رشتے؟ ہاں اے فلانے دا پتر نہیں نہیں نہیں، اے فلانے حضرت اور دا پتر نہیں نہیں نہیں، اے فلانے حضرت جی دا پتر نہیں نہیں نہیں۔ اللہ فرمائے میں تا اے دیکھتا اے فلانے حضرت دا نہیں، اے فلانے نبی دے نال رلن والا ہے، نبوت دا رشتہ ہوندا۔ میں اے نہ تکیندا اے بڑے دا پتر ہے یا نکے دا پتر ہے، امیر دا پتر ہے یا غریب دا پتر ہے، میں نہ اے دیکھدا اس دا تعلق میرے نبی نال کتنا ہے، جتنا تعلق میرے نبی نال ہو سی اتنا اس کا تعلق میرے نال ہو سی، تے جتنا میرے نبی تو کٹ رہے سی اتنا میرے نالوں بھی کٹ رہے سی۔ نبوت دے رشتے چل دے، ابوت دے رشتے نہیں چل دے۔ عرض کرنا چاہتا ہوں حضرت نوح دا نمبر آیا، نہ گن کے بلایا، بات ذرا تھلے آ جاؤ۔ اللہ دے پیغمبر دے دادا جیون حضرت ابراہیم علیہ السلام پتر دے گلے کے چھری چلاون لگا، رب ذوالجلال فرمایا نادیناہ یا ابراہیم قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ بعد اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اور طور تے کھلوتے میں ہاتھ وچ سوٹی گھتی کھلوتے، اللہ آپ سدائے او اجرات آگ دے بہانے تے سداوے، اٹھے جے پہنچے نے اللہ پاک چا پوچھیا ما تلک بیمینک ما تلک بیمینک یا موسیٰ قال ہی عصای اتوکل علیہا واہش بہا علی غنمی ولی فیہا معارب اخری۔ موسیٰ علیہ السلام اللہ کا کیڑی شاہی ہتھے جو یا اللہ اے میرا ڈنڈا شریف ہے، تسی ہسن لگ پے ہو، میرا ایمان پیغمبر دی ہر شے شریف ہوتی ہے۔ تو سالی نکی جی گولی پئی ہوئے تو وہ شریف ہوندی، تے ڈنگر بھی شریف ہوندا، ہاں کریم بھی شریف ہوندا، تے پنڈ تے دیہات تے اندے ہی سارے بھاویں وچ راندے دوئے ہوندے ہیں سارے شریف۔ کو سمجھیں دے بھی یہ موقف کوئی نہیں ہے جی، گونگڑ اس گل چنگی نہیں ہوگی چنگی ہوگی۔ پیغمبر دی ہر شے اچھی آکھو اے میری لاٹھی ہے اتوکل علیہا، اللہ میں پھردا ٹردا رہندا تھک پوندا تے وقت اپنی سوٹی تے ٹیک لا کے تھکیڑا لا کے مسلمانوں جڑا تھک پڑے وہ مشکل کشا تا ہوندا نا، پکے ہو وہ جڑا تھک بندے وہ مشکل کشا ہوندا۔ اللہ میں بکریاں چرندا تے بعد درختوں میں مار کے تے پتے جھاڑ کے بکریاں نوں کھویندا، ولی فیہا معارب اخری۔ اس دا ایک میں نہ کر سکتا، علماء کو معذرت دینا، تو سچ کوئی بھیا بزرگ بیٹھے سمجھنا کدے اٹھ رکھے گے، اسا رکھی رکھے ہیں، میرے والد صاحب رکھی رکھے ہیں کہ تسی بھائی تو سونے پلے دے رہا اے جڑے اوٹھی ہوندے نا، اوٹھی پرانے زمانے دے اوٹھی
وہ جس ویلے گھروں نکلتے نا لمبے سفر سے رہتے ہوتے اٹھی تو وہ جی سوٹی ہوتی نا کوئی اس نے وہ کنارے اتنے روٹی بھی بن گھندے تے نال پانی بھی بن گھندے ہوندے نال اپنی ہر شے بن کے ٹر پوندے ہوندے وہ آدم ولی فیہا معارب اخرى میں اللہ باہر نکلدا نا تے اپنی ہر شے بھی نال گھدی ویندا ہوندا یا موسیٰ حضرت داؤد علیہ السلام نے مخاطب فیتا فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض حضرت زکریا علیہ السلام گھر پتر کوئی نہیں منگدے پین منگدے پین منگدے پین منگدے پین ندان خفیان چپ کے منگدے خفت الموالیہ ایڈا دے پوترے پھر آئے پھر نالے برادری تے رشتہ داری ایٹھیا خفت الموالیہ من ورائی کانت امراتی آخرہ فہب لی من لدنک ولیہ یرثنی ویرث من آل یعقوب وجعلہ رب رضیہ ہن تک نیس دتا مرضیاں دا مالک ہن دیون لگے 120 سال عمر ہو گئی ہن فیصلہ چکیتا دیون دا مسلمانوں عقیدہ پہ قرآن بنیندا ہے او نہ دے دیون والا ذرا اچھا او نہ دے دیون والا کوئی نہیں کہ او دیون دیا بنجے تک روکن والا کوئی نہیں ہوتا بتے خاندانی منصوبہ بندی والے وزیر اپنی خاندانی منصوبہ بندی سمیت ناکام تھی ویندے ہوندے او دیون دے فیصلے چا کرے بتو بڑھاپے نو بھی نہیں ویکھدا جوانیاں نو نہیں ویکھدا ان دیون لگا ہے ہن تک نہیں دتا ہے دیون لگا تا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیہ زکریا میں پتر بھی دیندا پیائی لوگاں نو پتر ٹھیندے نے مولوی نا رکھیں دن پیرا کول ویندے نا رکھ دیو جی حضرت صاحب نا رکھ دیو جی ملکہ کول ویندے کو نا رکھ دیو آ چنگا جیا فلانے نا رکھیا کہنے چاچے تے مامے تے پھپھیاں تے خالہ اے نا رکھیں دیا نہیں پھر آنا رکھیں دے ہوندے نہیں اللہ فرمایا میں ہونا تک نہیں دیتا آج میں دیون دا فیصلہ کی تئی پتر بھی دیندہ پیائی نام بھی آپ رکھ کے مجھے دا پیائی پتر بھی دیتائی نام بھی رکھ کے دیتائی بات میں تیرے پتر نبی بھی بڑے بندہ صبر کا گھٹ بھر بندے تا دیندہ ایتا ہویا بیچارہ نا صبرہ نا جے اتھو منگ دے تے بات چھوڑ کے ٹور پوندا کدے کسے قبر دے دروازے تے کدے کسے مزار دے دروازے تے کدے غیر دے دروازے تے توہائیاں تے دستکاں دیندا او میرا بھائی اے قرآن تے سندا پئی او نہ دے وے تا دیون والا تے او دے وے تا بات روکن والا کوئی نہیں ہوتا لہذا اس دا در چھوڑ کے کسی غیر دے در تے نہیں بننا نہیں بننا نہیں بننا مردہ مر جا اس دا دروازہ چھوڑ کے نہیں بننا اب بہرحال عرض کرنا چاہتا ہوں انہاں اللہ نے مخاطب کیتا فرمایا یا زکریا بات جڑا پتر دیتا ہے ہن بڑا تھیا ہے والد ضعیف ہو گیا ہے اللہ فرمایا یا یحییٰ خذ الکتاب بقوہ نہ لے کے بلایا ہے پت دن قیامت دا ہونا ہے اللہ دے دربار وچ پیشیاں ہوندیاں پیاں حضرت سیدنا عیسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام نو طلب کیتا ویسی حدیث پاک وچ آندا جس ویلے اللہ بولے سننا اور آ میرا عیسیٰ حدیث وچ آندا حضرت عیسیٰ دے جسم مقدس تے کپ کپی تاریخ کو مشکل مرحلہ ہوں مشکل مرحلہ وہ پیشی کو آسان پیشی نہیں میرے بھائیوں او میرے بھائیوں وہ پیشی آسان نہ دے سیدہ طاہرہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے سامنے جب تذکرہ ہویا نا پریشان ہو گیا اللہ بنسی کے
بس یہ دعا کیتی کرو میرے بھائیوں، دعا کیتی کرو اللہ دن قیامت دے انج نہ آکھے بہی کیوں کیتے، بس اے نہ ایک دن اللہ پوچھی تے صحیح نا اے کیتئی کیتئی اے کیتئی اے کیتئی اے کیتئی اے کیتئی ہی کیویں کیوں کیتئی، جس کو اس کا پوچھا نہ کیوں ہو گیا وہ تباہ و برباد۔ اللہ اساں سارے اللہ بغیر حساب دے معاملہ بہت مشکل ترین مرحلہ، مشکل ترین مرحلہ وہ جڑا حساب یسیر کا ذکر قرآن وچ آیا نا، اس کا مطلب ہے اللہ پاک ایک حدیث پاک وچ مفہوم ہے ایک بندے نے اللہ سدیسی دن قیامت ہے اللہ اتے اپنی غفران دی چادر پا گئی سی تھلے چھپا کے پوچھ سی میرے بندیا ہی کم کیتے ہی جی میں کیتا چھوٹے چھوٹے اللہ پوچھنے شروع کرے سی اے ہن اپنی جائی تے اندروں سوچیندا میں تا گیا ہوں یہ سارے دا اقبال جرم کیتی ویندا سوچیندا بھی یہ تے نکے نکے تے اللہ جے ہنے بڑے پوچھن لگ پوسی بات میں تا گیا ہوں اللہ پاک پوچھ دیاں فرمیسن مینڈیا بندیا تو دنیا چھن سارے کم کیتے میں دنیا چ بھی تونڈے گناہاں تے پردہ پایا آج دن قیامت بھی میں پردہ پا کے وچوں دن بخش دیتا اللہ سد نال کوئی یہو جہا معاملہ فرما دے اساں حساباں کتاباں جو گے ایوائیں کوئی نہیں میرے مولا اسی تو اپنے ایک سادہ حساب نہ دے سکتے بغیر حساب دے معاملہ سیدنا عیسیٰ علیہ السلام اللہ طلب کر کے پوچھ سن اذ قال اللہ یا عیسیٰ ابن مریم اانت قلت للناس اتخذونی و امی الہین من دون اللہ قال سبحانک ما یکون لی ان اقول ما لیس لی بحق ان کنت قلته فقد علمت تعلم ما فی نفسی ولا اعلم ما فی نفسك انك انت علام الغیوب ما قلت لهم الا ما امرتنی به ان اعبدوا الله ربی وربکم وكنت علیہم شہیدا ما دمت فیہم فلما توفیتنی كنت انت الرقیب علیہم وانت علی کل شیء شہید۔ عرض کرنا چاہتا ہوں حضرت عیسیٰ علیہ السلام اللہ مخاطب کرے سنتا نا گن کے حضرت آدم نو بلایا تا نا گن کے حضرت نوح نو بلایا تا نا گن کے حضرت ابراہیم نو بلایا تا نا گن کے حضرت موسیٰ نو بلایا تا نا گن کے حضرت زکریا نو بلایا تا نا گن کے حضرت یحییٰ نو بلایا تا نا لے کے حضرت عیسیٰ نو بلایا تا نا لے کے حضرت موسیٰ علیہ السلام نو بلایا تا نا لے کے پر تھمے علی کے قربو جبار دے مسلمانوں سنو اشاعت التوحید علیہ کلو سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے اس مقدس عنوان تے لیکن لوگوں جدو میرے پیغمبر دا بار آیا جدو میرے نبی دا نمبر آیا جدو آمنہ دے لال دا نمبر آیا اے جدو عائشہ دے شوہر دا نمبر آیا جدو حفصہ دے شوہر دا نمبر آیا اے جدو فاطمہ رقیہ زینب ام کلثوم دے ابو دا نمبر آیا اے حسنین کریمین دے نانے دا نمبر آیا اے لوگو جدو میرے مصطفیٰ دا نمبر آیا صدیق اکبر دے داماد دا نمبر آیا عمر فاروق دے داماد دا نمبر آیا عثمان دے سسر دا نمبر آیا علی دے سسر دا نمبر آیا کائنات دے سردار دا نمبر آیا خاتم النبیین دا نمبر آیا صلی اللہ علیہ وسلم دا نمبر آیا میرے رب نے طرز تکلم بدل دیتا طرز تکلم بدل دیتا ان نہیں آکھیا یا محمد یا محمد یا محمد نہیں کدی میرا پیغمبر اپنی چادر اتے کیتی پیا تو ساکھیا یا ایھا المزمل
المزمل یا ایھا المدثر یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک کدی آکھیا وکیلہ یا رب ان ہؤلاء کدی آکھیا یاسین کدی آکھیا طٰہٰ تے کدی آکھیا یا ایھا النبی کہ میں نے یا ایھا النبی دا اللہ پاک پیا دل سنائے لوگ مغالطہ دے دیں لوگوں بیچارے اللہ انہوں نے بھی سمجھ دے دے تے مغالطے آلے نو اللہ غلطی تو بچا گے ایک پچھلے پھرا آمین کو انہوں نے کہا دے مولی صاحب وہ اللہ کا نام ہے کہنے واسطے کا سوچ کی تھا یا ایھا النبی توجہ کرائے مسلمان او میریاں سن کے میریاں اگا میریاں گلاں دسن آلہ نبی کس دیاں گلاں اللہ کے نبی کو وہی کتھوں آندی ہے میریاں سن کے اگا میریاں دسن آلیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہ پاک فرمایا میریاں سن کے اگا میریاں دسنا لیا میں تتن بنایا ہی شاہد میں تتن دنیا میں کے بنا کے بھیجیا ہے شاہد بنا کے بھیجیا ہے ان شاہد کے مانے تے لوگ بھڑن لگ پوندے نے کوئی آدھا ہے شاہد دا مانا ہوندا ہے جی گواہ تے گواہ وہ ہوندا جڑا موقع تے ہوے جڑا موقع تے موجود نہ ہوے او گواہ نہیں ہوندا لہذا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ہو گئے شاہد شاہد واسطے ضروری کہ موقع تے موجود ہوے تے موقع تے موجود ہوے او حاضر بھی ہوندا ہے تے ناظر بھی ہوندا ہے پر لوگ مانا کرن لگ پوندے اے حاضر و ناظر نبی اے حاضر و ناظر نبی میرے بھائیو اس مغالطے نو بھی دور کر گنو کہ شاید دا مانا یہی ہوندا ہے جڑا تہاڈا فلسفہ پیا بیان کرندا ہے تہاڈے فلسفے نو مان لویے تہاڈے فلسفے دا اعتبار کر لویے تہاڈے فلسفے تے یقین کر لیے اگرچہ کہ اساں دا فلسفیاں دے جڑا تے خواص بھی کدے نہیں مننے کیونکہ اس اسلامی اصولاں دے خلاف ہوندے نے لیکن چلو تہاڈا فلسفہ مان لیندے ہاں ذرا میں تھوڑی جہی توجہ تہاڈی قرآن والے پاسے کرنا چاہندا ہاں اللہ دا ایک پیغمبر ہے اس پیغمبر نو کوٹھی وچ بند کیتی کھلوتی ایک عورت بد گناہ دی دعوت پئی دیندی ہے او اللہ دا پیغمبر اس سچی جڑا دعوت ہے گناہ دے بارے وچ کیا ہے معاذ اللہ انہ ربی احسن مسوایا انہ لا يفلح الظالمون ولقد همت به فهم بها لولا ان رأى برهان ربي كذلك لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصين واستبق الباب فقدت قميصه من دبر والف يا سجدها لدى الباب قالت ما جزاء من اراد باهلك اے پردے بنجو اگے اللہ دا قرآن فرمائندا بشہد شاہد بشہد شاہد من اہلها ان کان قمیصه قد من قبول فصدقت وهو من الكاذبین وان کان قمیصه قد من دبر فكذبت وهو من الصادقین ہن دیکھو میرے بھائیو اے جڑا بندہ گواہی پیا دیندا اے اس مقام تے کوٹھے وچ کوئی نہیں لیکن اللہ دا قرآن قبول پیا کریندا فرمایا یا ایھا النبی انا ارسلناک
شاہدہ مبشرہ ونذیرہ وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. کتنی صفتیں، کتنی ایک پہلی آ گئے. حضرت مولانا عطا اللہ بندیالوی صاحب زیدہ مجد اللہ انہاں دی عمر وچ، انہاں دے علم وچ، انہاں دے تقوی وچ اللہ برکت عطا فرمائے. اچھی آمین تے ڈڈو آمین. الحمدللہ ثم الحمدللہ. اے منہ تے کرنا ویسے میں مناسب بھی نہ سمجھندا ہے بھی نہیں ٹھیک، لیکن میں تحدیث بالنعمت دے طور تے آکھ رہا. اسی خوش قسمت لوگ، بڑے خوش قسمت کہ اس دور وچ جڑا قحط الرجال دا دور ہے، اللہ تعالیٰ نے سن ایہو جے لوگ عطا فرمائے جڑے لوگ اس وقت امت مسلمہ دی قرآن اور سنت کے لحاظ نال صحیح معنیاں وچ راہبری کر رہے ہیں. اللہ تعالیٰ انہاں دی محنت سائی نو اللہ چار چاند لا دے. ربنا تقبل